اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل آمنوا بہ او لا تؤمنوا، میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ فرما دیجئے آمنوا بہ، تم ایمان لاؤ اس قرآن کے ساتھ، او لا تؤمنوا یا ایمان نہ لے کے آؤ اس قرآن کے ساتھ۔ ان الذین اوتوا العلم، بے شک وہ لوگ جنہیں دیا گیا تھا علم، من قبلہ، اس قرآن مقدس کے نازل ہونے سے پہلے، اذا یتلی علیہم، جب ان پر تلاوت کی جاتی ہیں آیات، یخرون للاذقان سجدا، تو وہ گر پڑتے ہیں اپنی ٹھوڑیوں کے بل سجدہ کرتے ہوئے، وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا، اور وہ کہتے ہیں پاک ہے ہمارا پروردگار، ان کان وعد ربنا لمفعولا، یقیناً ہے ہمارے رب کا وعدہ لمفعولا، پورا کیا ہوا، وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ، اور وہ گر پڑتے ہیں ٹھوڑیوں کے بل، یبکون، روتے ہوئے، وَيَزِيدُهُمْ خُشُوعًا، اور زیادہ ہو جاتی ہے اس قرآن کے سننے سے خشوعاً ان کی دل کی عاجزی۔ صدق اللہ العظیم۔ درود پاک پڑھ لیں جی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ سورت بنی اسرائیل اس دی آیت نمبر 107، 8 اور 109 اس دی تلاوت کیتی ہے تو سامنے۔ ان آیات دے اندر اللہ کریم دلیل نقلی از علماء سابقین پیش فرما رہے ہیں۔ سورت دے خلاصے دے اندر میں عرض کیتی ہے کہ اس سورت دے اندر دعوی توحید واسطے اللہ تبارک و تعالی 6 دلائل عقلیہ پیش فرماسن، جڑے الحمدللہ اسی پڑھ چکے ہیں، اور 5 آیات معجزات اللہ سناسن، جڑے بحمد اللہ و بفضلہ تعالی اسی پڑھ چکے ہیں۔ اور اسی طرح عرض کیتا ہے کہ 3 آیات دلیل نقلیاں اللہ تعالیٰ پیش فرماسی، 2 دلائل نقلیہ پیچھے گزر چکے، اور تیسری دلیل نقلی ہن آ رہی ہے۔ سمجھو دوستو دلیل نقلی کیا چیز ہوندی کہ اللہ تعالیٰ اپنے دعوے توحید نو ثابت کرن واسطے پہلے انبیاء تو یا پہلی کتابہ تو یا قرآن دے نزول تو پہلے لوگ انہاں تو، یا اسی طرح اللہ تعالیٰ فرشتیاں کولو، یا اسی طرح اللہ تعالیٰ پرندیاں دے کولو، یا اسی طرح اللہ تعالیٰ حشرات الارض دے کولو، تو مختلف چیزاں دے کولو اللہ تعالیٰ نقل پیش فرما دے کہ دیکھو میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اس دعوے توحید دے اندر اور اس مسئلہ توحید دے اندر تنہا اور اکیلا نہیں، بلکہ فرشتے بھی اسی گل دی گواہی دے رہے، پہلیاں کتابیں بھی اسی گل دی گواہیاں دے رہی ہیں، پہلے انبیاء بھی یہی گواہی دے رہے، ویکھو تسہی ہدہد پرندہ بھی اسی گل دی گواہی دے رہا، اسی طرح فرمایا چیونٹی تے کیڑی بھی اسی گل دی گواہی دے رہی،
فرمایا حشرات الارض بھی اسے گل دی گواہی دے رہے، جنات بھی اسے گل دی گواہی دے رہے، انہو لا الہ الا انا فاعبدون۔ فرمایا اس دھرتی کائنات دے اتے میرے علاوہ کوئی الہ تے معبود نہیں۔ کائنات دا ذرہ ذرہ گواہی دے رہا کہ عبادت اور پکار دے لائق صرف اللہ دی ذات ہے۔ اس نو کیا کہ بندہ دلیل ہے، بولو شاہ کیا کہ بندہ دلیل ہے نقلی، کہ اللہ تعالیٰ پہلی کتابتوں اس دیئے 7 اقسام ہونی ہیں۔ پہلی کتابتوں اللہ کدی نقل فرمانا، کدی پہلے انبیاء تو نقل فرمانا، کدی پہلے دور دے لوگا دے کولو نقل فرمانا، کدی پرندیاں دے کولو نقل فرمانا، کدی فرشتے ایک سادہ جو قرآن مجید میں اتفاق دو، کدی اللہ تعالیٰ سادہ قرآن مجید اٹھا کے میں، کدی اللہ تعالیٰ جناب فرشتے دے کولو نقل فرمانا، تو مختلف چیزیں دے کولو اللہ تعالیٰ اے دلیل نقلی پیش فرمانے۔ اس مقام دوتے اللہ کریم نے اجری دلیل نقلی پیش فرمائی، یہ کہنے کولو ہے جی پہلے دور دے علماء دے کولو ہے، یعنی یہود دے علماء دے کولو اللہ تعالیٰ اے دلیل نقلی پیش فرما رہے ہیں۔ فرمایا قل آمنو بھی، اور اس دے مخاطب جڑے ہیں نا جی وہ ہیں مشرکین مکہ۔ فرمایا قل آمنو بھی او لا تؤمنو، فرمایا تسی اس قرآن دے نال ایمان لے کر کے آؤ یا نہ لے کے آؤ۔ فرمایا ان الذین اوتوا العلم، اس دی جزا مفعول ہے محذوف ہے، آمنو بھی او لا تؤمنو، تسی ایمان لے کے آؤ یا نہ لے کے آؤ، مینو اس دی کوئی پرواہ نہیں۔ اللہ فرما رہا اگر ایمان لے کر کے آسو تو فرمایا ادوی تھوڑا اپنے ہی بھلا اور اپنے کیا ہے جی فائدہ ہے، تے نہ ایمان لے کر کے آئے تو فرمایا تھوڑا اپنا نقصان ہے۔ ان الذین اوتوا العلم، بے شک او لوگ جنہوں دیتا گیا علم، یعنی علماء اہل کتاب۔ فرمایا بے شک او لوگ جنہوں دیتا گیا تورات علم، من قبل ہی اس نزول قرآن تو پہلے اذا یتلا علیہم، جدا انہاں دے سامنے پڑھی جاندیاں ہن آیات، یخرون للاذقان سجدا، اس وقت تو گر پڑ دے ہیں اپنی ٹھوڑیاں دے بل سجدہ کر دے۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام نے صحابہ کرام نو ہجرت دا حکم فرمایا حبشہ دی طرف مسلمان ہجرت کر کے چلے گئے۔ مشرکین مکہ نو حبشہ دے اندر بھی مسلمانہ دا پرسکون رمنا برداشت نہ ہوئے۔ اللہ اکبر۔ انہوں نے قافلے بھیجے، ابو سفیان دی نگرانی دے اندر اس وقت تک مسلمان نہیں سی ہوئے، اور انہوں نے جا کے حبشہ دے بادشاہ نجاشی نو آکھیا کہ اے لوگ ساڑے شہر دا ساڑے ملک دا امن برباد کر رہے، اور تیرے شہر دا بھی امن اور سکون انہیں کیا کر دیونا، خراب کر دیونا، تے سانو اے بندے ساڑے حوالے کر۔ نجاشی انتہائی سمجھدار اور زیرک انسان آئی اور شریعت عیسویہ دا پیروکار آئی۔ اس نے آکھیا میں انجے تھوڑی گلہ سن کے فیصلہ نہیں کردہ، بلکہ میں انہوں اپنے کول بلاندہ، انہوں دے نال میں گفتگو اور گل کردہ، اس دے بعد فیصلہ کر سائیں با انہوں دے بارے کیا کرنا ہے۔ نجاشی نے دربار دے اندر بلوایا، تے صحابہ کرام نے مشورہ فرمایا، اور حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی ذمہ داری لگائی گئی کہ تسی نجاشی دے سامنے تقریر کرنی ہے۔ اچھے بلار بھی آن ماشاءاللہ تعالی۔ پہنچ گیا نجاشی دے دربار دے اندر، حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا کلام شروع کی تھا۔ سب تو پہلے نجاشی دے سامنے آکھیا کہ اے بادشاہ، اسی بتہ دے پجاری آسے، اسی کیا سے بتہ دی پجاری آسے، شرک دے اندر لت پت گرے ہوئے آسے، اور اسی طرح لڑائی جھگڑے قتل و غارت غرض بہت ساری چیزاں حضرت جعفر نے گنیاں، اور فرمایا کہ اللہ نے اساڑے تے رحم فرمایا، تے اللہ نے اساڑے اندر اپنا آخری نبی مبعوث فرمایا جس نے اسانو تمام قسم دیاں برائیاں تو روک دیتا،
تے اسی اس تے اتے ایمان لے کر کے آ گیا تے اے مکہ دے سردار ساڈے دشمن ہو گئے۔ اس دے بعد نجاشی دے دربار دے اندر حضرت جعفر طیار نے سورت مریم دی آیات خوبصورت تلاوت کی تھی۔ حضرت جعفر طیار سورت مریم دی تلاوت کردے چلے جا رہا ہے، کردے چلے جا رہا ہے، کردے چلے جا رہا ہے، اور دربار دا عالم یہ ہے کہ جڑا نجاشی او بھی رو رہا زارو قطار، اور اس دے درباری او بھی زارو قطار روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں، آنسو بہائی جا رہے ہیں، جس دا تذکرہ اللہ نے 7ویں سپارے دی پہلی آیات دے اندر کیتا۔ فرمایا اذا سمعوا ما انزل الى الرسول ترى اعینہم تفیض من الدمع، تو حضرت جعفر طیار تلاوت کردے چلے جا رہے ہیں۔ جس وقت حضرت جعفر طیار نے بی بی مریم دی پاک دامنی اور عفت والی آیات دی تلاوت کیتی ہے، اس وقت بادشاہ نجاشی اور اس دے تمام تر حواری اور گر پڑے سجدے دے اندر اور زاروں قطار رومن لگ پے۔ فرمایا انہاں دے بارے تسی غلط آکھ دیو جڑے مائی مریم دی پاک دامنی اور عزت دا دفاع کر رہے ہیں۔ فرمایا کس طرح غلط ہو سکدے؟ نجاشی نے آکھیا چلے جاؤ میرے دربار دے اندروں، اے لوگ تواڈے ہرگز میں حوالے نہیں کردا۔ تا ای او مراد ہے جی، تا ایتھ جڑا نا قرآن دے 4 اثر انہاں دے تے ہوئے آن، تو وہ 4 اثر دا اللہ تعالیٰ تذکرہ فرما رہے ہیں۔ جس ٹائم قرآن سنیا جائے تو اس دے 4 اثر ہوندے اہل علم، علماء اور پھر متقی لوگاں دے جڑے اثر کردہ نا قرآن، وہ 4 قسم دین سن دے جاؤ۔ فرمایا ان الذین اوتوا العلم، بے شک او لوگ جنہاں نو دتا گیا علم، من قبل ہی اس قرآن تو پہلے، اذا یتلا علیہم، جدہ انہاں دے سامنے قرآن دی آیات تلاوت کیتیاں جاندیاں، یخرون، اے پہلا اثر بدنی ہے، انہاں دے وجود دتے قرآن دا اے اثر ہوندا، یخرون للاذقان سجدا، کہ وہ گر پڑدے ہیں سجدہ کردے ہوئے اپنے رب دے سامنے۔ اے پہلا اثر انہاں دے تے ہوندا کہ بے اختیار انہاں دیا گردناں جھک ویندیاں اور سجدے دے اندر گر پڑدے ہیں۔ اچھا میرے دوست، سجدہ انسان کس آزاد نال کردا بلا؟ چہرے تو کیڑے کیڑے اعضاء جڑے سجدے دے اندر استعمال ہوندے؟ نک اور پیشانی، یہ 2 ہی استعمال ہوندے نا۔ اذقان زکن دی جمع ہے، زکن اک دن ٹھوڑی نو، ٹھوڑی تے سجدہ کر دی کوئی نہیں، لیکن رب نے کیا فرمایا؟ یخرون للاذقان سجدا، او گر پڑدے ہیں ٹھوڑیاں دے بال سجدے کر دے ہوئے۔ اے مبالغہ ہے، بطور مبالغہ دے اللہ کریم نے ارشاد فرمایا کہ سجدہ اتنا مبالغے دے نال کر دے ہیں گویا کہ سجدے دے اندر ٹھوڑیاں بھی انہاں دی زمین تے ڈگ پوندیاں، یعنی عاجزی اور انکساری دے نال سجدہ کر دے ہیں۔ یا دوسرا مطلب علماء کرام نے یہ لکھیا کہ جدہ آدمی سجدے دے اندر جاندا تو تھوڑی جڑی وہ انسان دی پہلے جا رہی ہوندی ہے۔ اللہ اکبر، یہ پہلا اثر انہوں دے تے ہوندا کہ انہوں دا وجود کیا ہے جی؟ گر پڑدا زمین دے تے سجدے دی حالت دے اندر۔ وَيَقُولُونَ، دوسرا اثر انہوں دی زبان تے کیا ہوندا؟ پہلا اثر بدن دے تے ہوندا کہ سجدے دے اندر گر پڑدے ہیں، اور دوسرا اثر وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا، انہوں دی زبان دے تے اے اثر ہوندا کہ وہ بے اختیار آکھ اٹھدے ہیں، بلا اختیار آکھ اٹھدے ہیں سبحان ربنا، اساڈا رب شریکاں دے کولو پاک ہے، اساڈا رب عیباں دے کولو پاک ہے، اساڈا رب تمام کمزوریاں دے کولو پاک ہے، تمام قسم دے نقائص دے کولو رب تعالی دی ذات پاک ہے، اساڈا رب شریکاں دے کولو پاک ہے، نہ اس دی ذات دے اندر کوئی شریک ہے، نہ اس دی مخصوص صفات دے اندر کوئی شریک ہے، ساڈا رب اپنی صفتاں دے اندر کلا ہے۔ سبحان ربنا، او بلا اختیار انہاں دی زباناں بول اٹھدیاں اساڈا رب شریکاں دے کولو پاک ہے۔ ان کان وعد ربنا لمفعولا، تے نال یقیناً اساڈے رب نے جڑے اساڈے بارے وعدے فرما رکھے ہیں کتاب دے اندر، او یقیناً پورے ہون والے وعدے ہیں۔ کیڑے وعدے؟ کہ اگر میں اللہ دی اطاعت اور فرما برداری کرو گے تو میں اللہ جنت اور اس دے انعامات دے نال نواز۔ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ، اللہ اکبر، یہ تیسرا اثر آ رہا،
پہلا اثر انہوں دے وجود تے ہوندا کہ ہوندا دا نتیجہ کیا نکلدا سجدے دے اندر گر پڑدے ہیں. دوسرا اثر انہوں دی زبان تے ہوندا اس دا نتیجہ کیا نکلدا بلا اختیار رب دی توحید دا اقرار کردے ہیں کہ اللہ دی صفات اور اللہ دی ذات دے اندر کوئی بھی شریک نہیں. اور تیسرا اثر انہوں دی اکھا دے تے ہوندا اثر عینی کہ انہوں دی اکھا جڑیاں او بے اختیار انہوں دے اندر آنسو بہ پیندے. فرمایا وَيَخِرُّونَ اور او گر پڑدے ہیں لِلْأَذْقَانِ تھوڑیاں دے بل تفصیل ہو چکی یبکون روندے ہوئے رو پیندے ہیں بلا اختیار انہوں دی اکھا دے اندر آنسو جاری ہو ویندے جویں نجاشی اور اس تے تمام رفقائے کرام روون لگ پے. وَيَزِيدُهُمْ خُشُوعًا اے چوتھا اثر ہے کہ جدہ او قرآن سندے ہیں پھر قرآن سنن دے ذریعے انہاں دی عاجزی انہاں دی انکساری او مزید بڑھ ویندی ہے. انہاں دے دلاں دے اندر خوف خدا پہلے تو بھی زیادہ گھر کر ویندا. اے نہیں ہے کہ وہ قرآن سن دے ہیں تو جناب الٹا انہاں دے دلاں دے اندر مرور پڑن لگ ویندا غرور اور تکبر اور اکڑ دے اندر آ ویندے. نہیں، اگر تیری حالت قرآن سن کے بدنی اثر قبول نہ کرے کہ تو رب دا سجدہ کر، اگر قرآن سن کے تیری زبان اثر قبول نہ کرے کہ رب دی توحید دا اقرار کر لوے، اگر تیریاں اکھا دوتے رب دے قرآن دا اثر نہ ہوئے کہ بلا اختیار و آنسو بہامن نہ لگ جاون، اور اگر تیرے ایمان دے اندر اضافہ نہ ہوئے، قرآن سن کے تیرے دل نو سکون نہ ملے، تو پھر اپنا خیال کر میرے دوست کہ تیرا قرآن سننا اللہ دے دربار دے اندر قبول نہیں ہے. وگرنہ اگر اخلاص نیت دے نال سنے گا، دل دے برتن نو صاف کر کے رب دی کتاب دی تلاوت کرے گا، تو اے چار اثر قرآن تیرے تے چھوڑ کے جائے گا. یہ چار اثر قرآن تیرے تے چھوڑ کے جائے گا. بلا اختیار سجدے دے اندر گر جاؤ گے، بلا اختیار رب دی توحید دا اعلان کرو گے، بلا اختیار تھوڑی اکھ دے اندر آنسو جاری ہو جان گے، اور اسی طرح ایمان دے اندر اور بھی اضافہ ہو جائے گا. تو اے اللہ تعالیٰ نے اپنے دعوے توحید تے دلیل نقلی پیش فرمائی کہ تسی مشرکین مکہ میرے نبی تے ایمان لے کے آؤ یا نہ لے کے آؤ، منو یا نہ منو. پہلی دور دے جڑے علماء ہیں، پہلی کتابہ دے جڑے علماء ہیں، وہ اس قرآن نو من چکے ہیں اور میرے نبی تے ایمان لا چکے ہیں. تو اللہ تعالیٰ قرآن مقدس اندر بعض مقامات تے دلیل نقلی پیش فرمانا، اور دلیل نقلی سب چیزیں تو ہوندی ہے. ایک اس جہاد ہے اللہ تعالیٰ نے ذکر فرمائی، فرمایا شاہد اللہ گواہی دیتی اللہ تعالیٰ نے. اے وچ لفظ لا الہ الا اللہ اس نوال تک تھوڑا جا رکھ دا آس پاس ترجمہ کر لینا، آخر دے اندر لا الہ دا معنی کر سائیں. فرمایا شاہد اللہ اللہ نے خود گواہی دیتی، گویا کہ اللہ اپنے آپ تو ہی دلیل نقلی دے رہا. فرمایا اللہ بھی اس گل دی گواہی دے رہا کہ میری ذات و صفات دے اندر کوئی شریک نہیں. فرمایا اللہ نے بھی گواہی دیتی، والملائک اور فرشتہ نے بھی گواہی دیتی، وَأُولُو الْعِلْمِ اور اہل علم نے بھی اس گل دی گواہی دیتی، انہو لا الہ کہ اللہ دے سوا کوئی بھی الہ تھے معبود نہیں. اللہ تعالیٰ اپنی صفتہ دے اندر واحد اور یکتا ہے، اس دی صفتہ دے اندر کوئی شریک نہیں. لقمان حکیم نو اللہ تعالیٰ نے بطور دلیل نقلی دے پیش کیتا، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ. لقمان حکیم نے اپنے بیٹے نو نصیحت کر دویا، سب تو پہلے نصیحت دا آغاز جڑا کیتا او توحید دا سبق دیتا. میرے دوست تو بھی اپنے اولاد نو جدا سبق دے تا رب دی توحید دا سبق دے کے جا. آج جس ٹائم اسی دیاں کہ داڑھی سفید ہو گئی، جسم لڑ کھڑا من لگ گیا، موت دا وقت بظاہر قریب آمن لگ گیا، اس وقت اسی اپنی اولادہ نو نصیحت کرن لگ بینیا، میرے بیٹے پیسے برباد نہ کر، زمین خرید لے، پیسے برباد نہ کر، گاڑی خرید لے، مکان چنگا بنا لے، ہر قسم دی نصیحت کر دے رہنے ہیں، لیکن کدی انہوں نے دین دی نصیحت نہیں کی تھی، نہیں نہ کر دے. میرے بیٹے میرے لخت جگر قرآن پڑھ لے ترجمے دے نال، رب دی توحید اقرار کر لے، اے جی نصیحت اسی کدی نہیں کر دے. لقمان حکیم اپنے بیٹے نو سب تو پہلی نصیحت جڑی کیتی کیڑی ہے؟ توحید دی نصیحت ہے. یا بنی لا تشرک باللہ، اے میرے لخت جگر
اللہ دی ذات و صفات دے اندر کہنو بھی شریک نہ پہ کرے. کیوں؟ ان الشرک، اس واسطے کہ جڑا شرک ہے نا لظلم عظیم، بہت بھاری ظلم ہے. کتنا بھاری ہے؟ اللہ اکبر، اتنا بھاری ہے کہ رب نے جا بجا فرمایا، رب نے جا بجا فرمایا حبطت اعمالہم، فرمایا جیڑا بندہ شرک دا پجاری ہے میں اللہ دے دربار دے اندر اس دا کوئی عمل بھی قبول نہیں. تو فرمایا دن قیامت دے فلا نقیم لہم یوم القیامت وزنا، اسی اس دے اعمال واسطے ترازو ہی قائم نہیں کرنا، اس دے اعمال واسطے ترازو ہی قائم نہیں کرنا. وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، فرمایا جس بندے نے بھی اللہ دی ذات دے اندر کہنو شریک چکیتا، جویں یہودی آکھ دے ہوندیان عزیر اللہ تعالیٰ دا پتر ہے، عیسائی آکھ دے ہوندیان عیسیٰ اللہ تعالیٰ دا بیٹا ہے، اور مشرکین مکہ دے ہوندیان فرشتے اللہ تعالیٰ دی بیٹیاں ہیں. یہ ساڑھے دور دے لوگ آدھے ہیں کہ جنہاں نے اللہ نو ویکھنا ہوئے حضرت علی نو ویکھ لوے کہ اللہ علی دی شکل اختیار کر کے دنیا دے اندر آ چکے ہیں. کہ دوسرے ٹولے آکھے اسی پیچھے کیوں روائیں؟ انہوں نے کہا وہ جو مستوی عرش تھا خدا ہو کر اتر پڑا زمین پر محمد مصطفیٰ ہو کر. اللہ دی ذات دے اندر بھی لوگوں نے شریک کیتے، اللہ دی صفتہ دے اندر بھی لوگوں نے شریک ٹھہرائے. بارشاہ برساون واسطے جھنڈی والے دربار تے جاؤ، گڑوا دیکھ دا یا دودھ دا پکاؤ جناب، دودھ دے کے آؤ گڑوا، بارش آ جائے گی. چاول پکاؤ، کھیر پکاؤ، تقسیم کرو درباراں تھے، مزاراں تھے، قبراں تھے، بارش آ جائے گی. اللہ دی ذات دے اندر بھی لوگوں نے کیا کیتا؟ اللہ دی ذات دے اندر بھی لوگوں نے شرک کیتا، اللہ دی صفتاں دے اندر بھی لوگوں نے شرک کیتا. کیا آج دے دور دے اندر لوگ پیراں دے کول اولاد واسطے نہیں جاندے؟ بولو نہیں جاندے؟ جاندے ہیں نا، پھر کلام بھی لے کے آندے ہیں، پھر انہاں نو مؤثر حقیقی بھی سمجھدے ہیں کہ اس پھوک دے اندر اور اس کلام دے اندر اتنی تاثیر ہے اس پیر دی کہ اگر اے اپنی زنانی دے ڈولے دے نال بند دیتا تو ضرور اولاد ہو جائے گی. حالانکہ قرآن دے اندر اقرار کر چکے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما. فرمایا اللہ ہی دی بادشاہت ہے، زمینہ دے اندر بھی آسمانہ دے اندر بھی اللہ دی جو مرضی ہوئے وہ پیدا کردہ ہے. فرمایا زبردستی اللہ دے کولو کوئی پیدا نہیں کروا سکتا. فرمایا اولاد دا اختیار اسے دے حد دے اندر ہے. فرمایا جنو چاہے بیٹیاں دے وے، جنو چاہے بیٹے دے وے، فرمایا جنو چاہے ملا کے دے وے تے جنو چاہے ککھ بھی نہ دے وے. اس دے کولو کوئی زبردستی لون والا نہیں ہے، کوئی نہیں اس دے کولو کوئی زبردستی لون والا. جنو چاہے چھڑے بیٹے عطا فرماوے، جی حضرت ابراہیم نو چھڑے بیٹے اللہ نے عطا فرمائے، بیٹیاں دی اولاد تو محروم رکھا، اور جنو چاہے چھڑیاں بیٹیاں عطا فرمائے. شعیب علیہ السلام نو بیٹیاں عطا فرمائیاں، بیٹے والی اولاد تو محروم رکھا. اور جنو چاہے اللہ تعالیٰ دھیاں تے پتر ملا کے دے وے، جی محمد الرسول اللہ نو اللہ نے بیٹے بھی عطا فرمائے، بیٹیاں بھی عطا فرمائے. ترے بیٹے اللہ نے اپنے نبی صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے ہاں، جڑے بچپنے دی حالت اندر بھی وفات پا گئے. اور 4 بیٹیاں اللہ نے محمد الرسول اللہ نو، اور یہ ساری اولاد حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دے بطن مبارک کے اندر ہوئی ہے. یہ بھی گل غلط ہے کہ حضرت خدیجہ دی پہلی اولاد آئی، نہ میرے دوست. پہلی حضرت خدیجہ دی اولاد 2 بیٹے آن جڑے دوویں مسلمان ہوئے اور جہاد میدان کارساز اندر شہید ہو گئے آن. 2 بیٹے آن حضرت خدیجہ دی پہلی خاوند دے اندر. اے جڑی اولاد ہے نا 3 بیٹے اور 4 بیٹیاں، اے نبی علیہ السلام دی اولاد ہے. تو اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نو بیٹے بھی عطا فرمائے، بیٹیاں بھی عطا فرمائیاں. نقطہ نظر دیکھ میرے دوست، اللہ نے محمد الرسول اللہ نو بیٹے عطا بھی فرمائے، بیٹیاں عطا بھی فرمائیاں. فرمایا کوئی پیغمبر دا ذاتی کمال نہ سمجھ لوے
میں اللہ ترے بیٹے بچپن اندر لے کے اے امت نو سبق دے رہے ہیں کہ موت و حیات دا مالک بھی میں اللہ ہاں، محمد الرسول اللہ نہیں ہے۔ اللہ اکبر۔ جدہ ابراہیم نبی علیہ السلام دے بیٹے دی وفات ہوئی، اللہ دے پاک پیغمبر انہوں ہاتھ دے اندر اٹھا کے تے زارو قطار رو رہے ہیں تے فرما رہے ہیں یا ابراہیم انا فراقوں کا یا ابراہیم لمحزونون، ابراہیم تیری جدائی نے اسانو غم دے نال نٹھال کر کے رکھا، تیری جدائی نے اسانو رلا دیتا۔ تو میرے دوست اللہ نے ثابت کر دیتا کہ اولاد دیون والا بھی میں ہاں، اولاد دے کے لمن والا بھی میں آپ ہاں۔ تو آج لوگ درباراں تے مزاراں تے قبراں تے حجراں تے شجراں تے نہیں جاندے اولاد منگن واسطے، شرک کر رہے ہیں یا نہیں کر رہے ہیں؟ تو اللہ تعالیٰ نے سبق دیتا کہ فرمایا میرا محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اس دعوے توحید دے اندر اکیلا اور تنہا نہیں، بلکہ پہلیاں کتابہ بھی اسے گل دی گواہیاں دے رہی ہیں، فرشتے بھی اسے گل دی گواہی دے رہے ہیں، اہل علم بھی اسے گل دی گواہی دے رہے ہیں، لقمان حکیم بھی اسے گل دی گواہی دے رہا کہ اللہ دی ذات و صفت دے اندر کوئی شریک نہیں، وہ اپنی ذات اور صفات دے اندر اکیلا اور یکتا ہے۔ اللہ تعالیٰ سنو توحید تے قائم دائم رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہ